بہن جی السلام علیکم. ٹھیک ٹھاک ہو؟ ہاں جی. خیر خیریت؟ ہاں جی. تے کھانا تیار کرتے پئے ہو؟ ہاں جی. تے میں تہاڈے کول بیٹھ سکدا؟ بہت مہربانی بہن جی. ماشاء اللہ. میری بہن کا نام کی ہے؟ بشیرا بی بی. بشیرا بی بی، کتنے عرصے تو تسی اس مکان چ رہندے پئے ہو؟ 18 سال ہو گئے. 18 سال ہو گئے. ہاں جی. میں بڑے عرصے کہ تسی کلے ہی ہو. ہاں جی. تے کدھا یہ زندگی گزرتی پئی ہے؟ کدھا ہویا؟ میرا جی خاوند فوت ہو گیا. جی. کتنا عرصہ ہو گیا؟ 18 سال. 18 سال ہو گئے تہاڈا خاوند فوت ہو گیا. ہاں جی. تے تو کوئی تھی پتر؟ کوئی نہیں. کوئی تھی پتر نہیں؟ نہیں جی. تے 18 سال تو تسی اس مکان چ کلے رہندے ہو؟ ہاں جی. اپنی روٹی آپ پکاندے ہو؟ آپ ہی. تے کدھا گھر دا سسٹم چلدا؟ بس جی اسی طرح ہی. چلو میرا اللہ پاک بہتر کرے گا. اچھا یہ دسو کہ تہاڈے خاوند دی فوتگی دے بعد کوئی بھین بھرا نہیں کام آیا؟ کہ بالن جال دیو، پاتھیاں جال دیو؟ ہاں جی. اچھا یہ دسو کہ گھر دے وچ سسٹم کی ہے تہاڈا، کدھا روٹی پکدی ہے؟ میں ربا میں کس مصیبت چ کس پریشانی چ اس طرح کران گے تو پھر کی بنے گا جی؟ اچھا کچھ بھی نہیں جی. تو پھر اللہ دا شکر ادا کر دے؟ اللہ دا شکر ہی کری دا. اچھا کتنا شکر ادا کر دیو؟ بہت زیادہ. اچھا یعنی اس صورت حال جو 18 سال ہو گئے گزر رہے ہیں؟ ہاں جی. تو پھر بھی تسی اپنے رب دا شکر ادا کر دیو؟ ہاں جی. تو کدھا رب نال کیویں گل کر دیو؟ اسی رب نال گل کرنی ہے دی دل نہ میں اس موقع تے اپنے معاشرے وچ لوگ جڑے نے مخیروں گل کرنا چاہنا کہ اس بی بی دے جو حالات ہے سامنے، اے چیز جڑی ہے اج وی اے گھرے دا پانی پیندی پئی ہے، تے اے گھر جڑا وا لوکاں دے گھر وچ کولر ہے سب کچھ ہے، لیکن اج وی بیچاری اے گھرے دا پانی پین تے مجبور ہے، اور کوئی اے گھرے بھین جی تے نہیں کوئی نہیں کوئی. بسم اللہ. اے میرے خیال تہاڈیاں کوئی سہیلیاں آئی ہیں؟ ہاں جی. اچھا نہیں پکایا کچھ نہیں. اچھا مارنا چنگی لگے گی کی کریے؟ اللہ کا شکر ہے. جی بالکل. بیٹھو بھین جی بیٹھو. بیٹھو بھین جی بیٹھو. اپنا کی نام ہے میری بھین کا؟ رضیا. تہاڈا کی نام ہے جی؟ مصباح. مصباح. تے یہ بھین کلی اتھے رہندی ہے کتنے عرصے تو، تے تسی وی انہاں کوئی اچھا ادا دکھ سکھ بن دیو؟ نہیں. کیوں؟
چلو میں اس موقع تے گل کہنا چاہنا وا کہ دیکھو اپنے ارد گرد دیکھو کہ کچھ دا ساتھ دیا کرو سمجھ نا اگر نہیں سارے ہوندا تے کم از کم آنڈا ہی بندہ او بندہ پیاز چ پا کے روٹی کھا لیندا وا تے اج وی اس دور دے وچ کداں اے بہن جڑی اے گزارا کردی پئی اے تے پھر کہندی اے کہ خدا دا شکر اے خدا دا شکر تے چلو بڑی اچھی گل اے اس موقع تے میں یہی گل کہنا چاہنا وا کہ اپنے ارد گرد دیکھو اللہ دا فرمان نو یاد رکھو نبی پاک دے فرمان نو یاد رکھو یہ بھی ایک ماں وا ساڈی جڑی 18 سال تو اس تکلیف چ گزرتی پئی اس موقع تے میں لوگوں نو گل کہنا چاہنا وا جڑے محلیاں دے وچ نے کہ اپنے ارد گرد دیکھو کہ اگر کوئی کمزور آدمی جس طرح بھن جی 18 سال تو کلے زندگی گزارتی پئی آ اور جے لب جائے تے ٹھیک آ نہ لبے تے چاہیے چار نال روٹی کھا لیندی آ میری بھن جی نے دسیا کہ اسی بھی کی کریے غربت آ اس بھن جی ادا دیا سینکڑے بھن سڑی نے جی بیوہ عورتوں نے وہ محلے اس طرح اللہ شکر کرتی رہی ہیں اور سکی مسی جی رب دکھا لینی ہیں تو بھن جی بڑی خوشی ہوئی ہے کہ تم اللہ شکر ادا کر رہے ہو جی تمہیں یہ دسو کہ تمہیں گھر کہڑی چیز کی ضرورت آ فرج کی ضرورت آ واٹر کولر ضرورت آ پکھے ضرورت آ ایئر کولر ضرورت ہے میری بھن دسے مجھے کہڑی شاید ضرورت ہے تمہیں دو وقت دی روٹی مل جائے ماں جی بڑی گل اللہ پاک تہن بہت اچھا رزق دے سمجھنا خدا اگے دعا کر گے اللہ پاک دے اگے دعا کر گے ہاں جی اس موقع تے میں ایک عام جہا آدمی ہاں عام جہا انسان ہاں اللہ والوں اللہ پاک والوں تانو ایک گفٹ آیا وا ٹھیک ہے ایک اللہ پاک والوں ایک تہاڈی مدد آئی ہے یہ تہاڈے تے کوئی احسان نہیں تہاڈے تے کوئی احسان نہیں تے اللہ دا شکر کرنا وا ٹھیک ہے اللہ دا ہی شکر ہے جی اللہ دا شکر کرنا چاہیے اللہ دا ہی شکر ہے جی اللہ شکر کرنا چاہیے اگلو پین جی یہ بھن جی اللہ والوں تہاڈے واسطے آئے نے نہ کوئی صدقہ نہ کوئی خیرات نہ ہی زکات نہ کوئی قرضہ ہسنا یہ ایک ماں جی کی خدمت واسطے رب نے بھیجے نے تے میں اس موقع تے گل کراں گا کہ جنہوں نے بھیجے نے جنہوں نے بھیجے نے انہاں واسطے دعا کرو سمجھنا جہاں تہاڈا احساس کیتا اس بڑھاپے دے وچ تے اس موقع تے میں لوگوں نوں آکھاں گا کہ اگر کوئی تہاڈے پنڈ وچ تھاں وچ بستی وچ کوئی ایسا بیوہ عورت آ کوئی ضعیف عورت آ کوئی بوڑھی عورت آ تے وہ ساری ماں وا تے تسی ماں جی ساری ماں ہو ٹھیک ہے ہاں جی تے اے قبول کرو تسی اگر قبول کرو گے تے اسی تہاڈے شکر گزار ہوواں گے اللہ تعالی بہتا دے ٹھیک ہے ماں جی تے بہتا دے ہاں جی تے تسی بھن جی دا خیال کریا کرو ٹھیک ہے تسی اس ماں جی دی زندگی قریب تو دیکھ دے پئے 18 سال تو کہ کتنے صبر نال گزار دی پئی ہے کچھ اس بارے کہنا چاہو گے تسی کہ کتنا زندگی گزار دے پئے نے ہاں جی جی اس وا خدا دے رات زندگی گزار دی ہے اسی کوئی شان نہیں اچھا نہ سن دے کوئی ہے سچی گل دسی اپنی روٹی مسا پوری کری دی چلو ماں جی کی محسوس کر دے ہو میں کی محسوس پتر کرنا ہے بس ٹھیک ہے جتنا میں اللہ نے منظور ہے اللہ نے اسی طرح میں بڑی گل ہے اللہ دی رضا تے او شکر ہے کہ جویں اللہ رضا وا جس طرح او کردا اس طرح ٹھیک لو بھائی جی جیندے واسطے رہو ٹھیک ہے ساڈے واسطے دعا کرو اللہ تعالی تن بہت دے دے چلو بہت شکریہ روٹی کھا لے ہن بہت بہت مہربانی ماں جی بہت شکریہ خدا حافظ